جی، بسم اللہ رانا صاحب۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ حق کی آواز یا حسین علیہ السلام، میری نماز یا حسین علیہ السلام، درود میرے محمد آل محمد، سب تعریفاں اللہ پاک نوں ہے۔ ایہہ میرے کول لگدے لیندے آئے نیں جی، 97 کنگاں توں، ایہہ رشتے دے چاچا ای لگدے نیں۔ ایہہ ایہناں دے دوہتے آ، ساڈے وی ہوئے نیں۔ ایہہ بچہ سردار صاحب نیں، اوکاڑے توں آئے۔ ایہہ چھیجا کدوں آیا، ایہہ صاحب ہونی آئے نیں جہانگیر توں۔ ایہہ چوہدری صاحب وی اوتھوں تشریف لے آئے، گوجرے توں تسیں، فیصل آباد توں۔ ایہہ چھیجا کہ فراڑے توں نیں۔ رجکا صاحب پیر نصیر الدین نصیر فرماؤندے نیں، بے قدراں کجھ قدر نہ کیتی تے کیتی خوب تسلی۔ نصیر کوچ اساں جد جی کیتا تے پے جاسیں سرتھلی۔ لفظی محبت پیدا کردے نیں تے لفظی نفرت پیدا کردے نیں۔ ہے دونوں کی پرواز ایک ہی فضا میں، شہیں کا جہاں اور، کارگس کا جہاں اور۔ جیہڑے بندے نوں اللہ پاک راضی ہووے نا، اوہنوں انسان کی دیندا جی شبیر صاحب؟ ہاں جی۔ جے تے اوہ بہت راضی ہووے، اوہنوں صراط مستقیم دا رستہ دیندا اے۔ دکھ صرف مرن مراؤن دا نئیں، جیہڑا آیا اوہنے جانا ای اے جی۔ ایہہ تے دعویٰ ای کوئی نئیں کر سکدا۔ چلو دعا کرو جیہڑا جاوے عزت نال ٹر جے۔ میرے پاکستان دے خطے واسطے دعا گو آں تے اتھرو وی آؤندے نیں۔ جو میرے پاکستان دے خطے دے حالات نیں، ایہناں تے رون آؤندا۔ ایہہ جیہڑے ہیرے پتر بے گناہ قتل ہو رہے نیں، جھوٹیاں اناواں بندیاں بنا لئیاں نیں۔ اکو ای لوکاں دے دل چ گل اے بئی قتل کرنا بڑی شہرت بندی اے۔ پچھو اس ماں نوں جیہدا پتر مر جاندا اے، پچھو اس پیو نوں جیہدا پتر اک ہووے تے اوہ قتل ہو جے، اوہ آئی نہ وی مر جے۔ شبیر صاحب، پت سردار ہووے نا، پت منگدا مر جے۔ لوہار صاحب دا گانا، پتر موئے نئیں بھلدے بھاویں ہو کے من فقیر۔ ایہہ منگدا وی ہووے تاں اس ماں نوں پچھو۔ لخت جگر سید دا، سید زادی دا ہووے، رجپوتنی دا ہووے، جٹنی دا ہووے، سردارنی دا ہووے، سین دا ہووے، اوہ اک ای اے۔ ماں دا پتر دا دکھ اونا ای اے، بھاویں اوہ مسلمان اے تے بھاویں غیر مسلمان۔ جنگ دا دوران سی، بڑیاں لوکاں جو منہ چ آیا بکواساں کر گئے، میں کپڑے سونے۔ جدوں کتے اپنا ککڑ مر جے تے 3 دن دی روٹی نئیں پکاندے۔ پچھو اوہناں نوں جیہدا، میں اک ماں ویکھی، اوہدا اک ای پت تے اوہ نا تصویر صاف کرن ڈئی لال دوپٹے نال، پتر دی تصویر صاف کردی۔ اوہدے اندر نوں اگر کوئی پھول کے دیکھے بئی جنگ کی اے تے اوہنوں پتہ لگے جنگ کیہدا ناں۔ جیہدا مرے اوہنوں پتہ لگے۔ عالم لوہار دا جدوں میری لت ٹٹی نا تے لوک کہن بئی تینوں شیر پاکستان کہندے، تیریاں کنیاں لتاں نیں؟ اوہنے کہیا تینوں کنی کو تکلیف آ؟ تے عالم صاحب نے آکھیا جی تیری کدی لت ٹٹی؟ اوہنے کہیا نئیں۔ اوہنے کہیا تینوں کی پتہ تکلیف کی ہوندی۔ دھی رانی فلم دے وچ نا تالش واپس آؤندا تے اوہدی دھی سکھی نئیں ہوندی۔ تے اپنے پریشانی چ نا سٹاپ لنگھ جاندا تے کنڈکٹر آہندا، بابا جی جاگو، تہاڈا سٹاپ لنگھ گیا، تسیں ستے ای لنگھ گئے۔ تے اوہ اگوں آہندا بئی دھی ہے ای؟ آہندا ہیگی آ، اجے بالڑی آ۔ اوہنے کہیا جدوں جوان ہو گئی ایسا بھلے گا، اپنا گھر بھل جائے۔ ٹھیک اے نا جی؟ ہر گل اک سبق دیندی اے۔ سسی جدوں مری نا تے اوہنوں پتہ سی میں پانی دکھوں مری، تے اک وصیت لکھ گئی۔ اوہنے کہیا جیہڑا تھلا لاہوے نا، اوہ کوزہ پانی دا لے کے ضرور آوے۔ اوہنوں احساس سی نا کہ میں مری آں۔ اس پیاس بھوگی اے۔ بھوگی اے۔ جس بندے نے حالات بھوگے ہون نا جی، اوہ کدی کسے بندے تے طنز نئیں کردا۔ جدوں مہنا دیندا گھٹیا تے چھوٹا بندہ دیندا۔ دانا بندہ کسے دی پگڑی کدی نئیں اچھالے گا، اور اوہدی رب نے وی کدی نئیں اچھالی۔ ایہہ میرے اللہ دا وعدہ اے۔ مولا کائنات فرماؤندے، تسیں کسے دی عزت نوں للکاردے او تے تیار ہو جاؤ تسیں بہشت ہون واسطے۔ جیہڑا آدمی اپنی جگہ تے بھرم بنا کے بیٹھا، اوہ ماڑا بنا کے بیٹھا، اوہ چنگا، تہانوں اوہ نئیں پسند، تسیں اوہدی عزت نہ کرو، تسیں سائیڈ تے ہو جاؤ۔ ایہہ اک بچی آ، دھیاں والے آ، اوہ قتل ہوئی اے، اوہ ثنا یوسف۔ اوہنوں پچھیا بئی توں کیوں ماریا؟ ہن چڑیاں دی موت تے گواراں دا ہاسا، لوکاں نوں کمنٹ لین دی ایڈی بے غیرت عادت اے۔ اوہ لفظ یوز کردے جیہڑے غیرت مند بندے دے اکھاں چ اتھرو آ جان۔ آکھے جی ایہہ مینوں ملی نئیں، بئی اوہ نئیں ملی، اوہدی مرضی۔ توں سالا لگدا اوہنوں مارن دا؟ اوہنوں مارن اوہدے بھرا، اوہناں نوں قابل قبول آ، تیرا کنواں حصہ اے؟ کیونکہ اوہنوں پتہ سی پاکستان چ لا قانونیت اے، ایتھے کسے نئیں پچھنا۔ ٹھیک اے جی۔ لو جی، ہن اوہ اتنی گل اچھالی آ، ہر بندے نوں زندہ رہن دا حق ای آ۔ آہ جنگلی جانوراں دے نا بارے اک لکھ کے بورڈ لایا ہوندا جتھے لوک شکار کردے، تے نال تصویر پرندے دی بنائی ہوندی سی ویر صاحب، تے لکھیا ہوندا، آپ بھی زندہ رہو، ہمیں بھی جینے دو۔ تسیں جانور اک پرندے نوں وی ماردے نا۔ اک واری آئے تے بندہ نا گناں نال شکار کردا پھرے تے گھگی مارن لگا۔ ہن تے ویسے جانور وچارے مر گئے دوائیاں نال، تے اوہدی میں نا گن روک تی، میں یار نہ چلائیں۔ اوہنے محسوس کیتا بئی میرا شکار سی، میں اوہنوں گن نہ چلاتی، فیر میں وی تلخ ہویا۔ میں کہیا، یار ایہہ توں شکار کاہدے واسطے کرن ڈیا؟ کہ میں کھانا اے، میں اپنے بچیاں نوں کھواواں گا۔ تے میں، یار جے توں مر جائیں تے تیرے بچے تیرا انتظار کردے ہون گے۔ ایہہ گھگی مر گئی، ایہدے وی بچے ایہدا رزق اڈیکن ڈئے، ساڈی ماں ساڈا رزق لین گئی اے۔ توں تے اپنا شوق پورا کر رہیا تے ایہدا کون ذمہ دار اے؟ تے جے توں مر جائیں تے تیرے بچے رون گے؟ اکھے جی رون گے۔ تے میں کہیا ایہدے بچے وی انتظار کر رہے کہ ساڈی ماں چوگا لین گئی۔ اساس توبہ نعوذ باللہ، کیونکہ پکڑ ہوئی تے سلیمان پیغمبر علیہ السلام نوں ہو گئی، ماچھی دا بھٹ جھکنا پے گیا۔ اکو گل دل چ آئی، تخت جا رہیا بھئی ایڈے کالے رنگ دی مچھ نیں، ایہدی کوئی روٹی کھاندا ہوئے گا۔ حکم ہویا تخت تھلے لے آ۔ کنا چر سلیمان بھٹ جھکیا سلیمان نے ماچھن دا، تے دانا جیہڑا باہر ڈگدا اوہ چک کے کھاندا سی۔ یوسف علیہ السلام دی بات کوئی آہندا جو نہیں، یوسف ہٹیاں توں نہیں وکیا، توبہ نعوذ باللہ۔ اوہ جیہڑی بی بی سی نا، اوہ عاشق رسول سی، اوہ میرے یوسف علیہ السلام دی عاشق سی، اوہدے گھر ہے ای ہٹی سی۔ اوہ اک گل سی کہ یعقوب علیہ السلام نوں کسے نے کہہ تا جی ککڑی دے بچے سی، اوہنے کہیا تیرے پچھے کنے آ، اوہدا اک گیا تے اصلی اوہ ہیگی سی شبیر صاحب اک منافقت دی علامت۔ ہاں جی، ہاں جی۔ اصلی یوسف علیہ السلام نال منافقت ہوئی اوہدے خون دے وچوں۔ ہاں جی۔ ٹھیک اے، ہن پرسوں قربانی سی، بات کرنے آں دانائی دی طرف۔ خاصاں دی گل عاماں اگے تے نہیں مناسب کرنی، مٹھی کھیر محمد بخشا تے کتیاں موہرے دھرنی۔ پرسوں قربانی سی، اسی بڑے ادب نال قربانی دتی۔ ایہہ وی سنت ابراہیمی اے۔ قرآن چ میرے اللہ نے فرمایا، میرے نبی پاک نے فرمایا، قربانی دو جے تہاڈے وسائل آ، تمہارے حق میں بہتر اے۔ فرض کیتی اے جیہدے وسائل ہیگے آ، ٹھیک اے، جیہدے وسائل آ اوہتے قربانی فرض اے رجوکا صاحب، جیہدے وسائل نہیں اوہتے قربانی فرض نہیں ہوئی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری خطبہ دتا تے نال فرمایا، میں اج اپنا دین مکمل کرن لگا۔ اک میں قرآن چھڈ کے جا رہیا تے اک اپنی اہل بیت۔ اوہ اک دنبے واسطے اینیاں سنتاں اسی منیاں نیں، میرے 72 تن گئے آ، ہن ویکھیں نا نال ای بیماری پئی، ادھیاں نوں فالج ہو جانے۔ ہن کسے نے نہیں کہنا بھئی ایہہ وی فرض آ۔ دنبا فرض آ، کنبہ فرض نہیں۔ سانوں سکون کیویں ملے گا؟ توں منافقت دی بات کرنا، سب توں وڈی منافقت ایہہ ای ویکھ لا بھئی دنبے والے نوں کنا پوجن دین تے کنبے والے نوں نہیں پوجدے، جیہنے ساڈے دین نوں بچایا اے۔ جیہنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دین کہ جیہڑا اہل بیت نال پیار کرے گا، اوہ پار لگ جائے گا۔ اوہدا دین مکمل اے، جیہڑا اہل بیت نال تے قرآن نال پیار کرے گا۔ اوہنوں ای چھڈ دتا۔ اک دنبا ساڈے سر تے سوار اے۔ اسی وی ابراہیم علیہ السلام دی سنت مننے آں، پر جنی آئی آ۔ میرا اسماعیل تے ذبح ہویا ای نہیں، میرے اللہ نے دنبا بھیج تا۔ اوہدے واسطے اسی بڑے عربی لباس پاؤنے آں، بڑے عربی صافے لینے آں، بڑیاں دھوتیاں ٹنگ کے سنت ابراہیمی منانے آں۔ او بندے دیا پترا، جتھوں تیری انسانیت پیدا ہوندی، اوتھوں توں نفرت کرنا۔ آ اہل بیت نال پیار کر، تینوں دساں انسانیت کیہدا ناں اے۔ آ تینوں دساں عزتاں کتھوں ملدیاں نیں۔ چودھر اہل بیت دے گھر دی اے، چودھری شبیر۔ رب دی قسم، جیہڑا اہل بیت دا منکر اے، منافق اے اور کوفے والا اے۔ ایہہ تینوں ثابت کر دین گے۔ ہن چڑھ پینا نا چن ساڈے محرم دا۔ مومن دی تے عید ای نہیں، ساڈیاں دوویں عیداں خراب ہوئیاں نیں۔ ساڈی چھوٹی عید وی مولا علی دی شہادت ہوئی، ساڈی ہن ساڈے بچے شہید ہو گئے اہل بیت دے، ساڈے اہل بیت دے تے امتحان شروع ہو گیا اے۔ ٹھیک اے باس؟ انسان دا پتر ایہہ عیداں خوشی نال نہیں مناؤندا، پر انسانیت نوں ہووے تے فیر اے نا۔ اس توں وڈی منافقت اسی کی کرنی اے؟ بندے نا منافقت نوں چھڈ، جنہاں دے صدقے دنیا بنی اے۔ اللہ نے فرمایا، کملی والیا، میں تینوں نہ بناؤندا، رب کعبہ دی قسم، میں بناؤنا ای کجھ نہیں۔ اسی اوہدے فرمان توں منکر ہو گئے۔ اوہنے آکھیا نا، من کنت مولا، جس کا میں مولا، اس کا علی مولا۔ ٹھیک اے یار، جیہڑا تہانوں گل، اصلی بات پت میں عرض کراں شبیر صاحب، اوہناں نال پیار اوہنے کرنا وا۔ ددھ اسی صاف برتن چ پانے آں، جے ددھ کوئی برتن لینے، سب توں زیادہ بھانڈا اوہ مانجنے آں جیہڑا اسی ددھ واسطے بھیجنا۔ تے جے صاف برتن توں بغیر ددھ نہیں پاؤندے، تے اہل بیت ناپاک دل چ کیویں آ جائے؟ اوہنے وی اس دل چ آؤنا جیہڑا پاک اے، جیہڑا دل صاف اے۔ میرے اہل بیت دا قیام اوتھے ہوندا وا۔ اسی اہل بیت نوں پسند نہیں کردے، مقدراں والا اوہ جیہنوں اہل بیت پسند کرے۔ اوہدے مقدر جاگدے جیہنوں اہل بیت پسند کرے کہ میرا۔ آہ جتھے بیٹھے آں، خدا دی قسم، اہل بیت دا ای صدقہ۔ میں دنیا تہاڈی منت کرنا، میری اہل بیت نال پیار کرو، اگر کجھ لینا تے چنگے رہو۔ جد تک مہر میری اہل بیت دی نہیں لگی، مومن نہیں بننا، انسان نہیں بننا۔ کیونکہ بڑا وڈا مسئلہ ساری دنیا سنیا اے کہ حسن پاک تے حسین پاک سلام اللہ علیہ سرکار کھیڈ رہے سن۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ بڑے تگڑے خلیفہ ہوئے نیں، وقت دے خلیفہ سن، بڑے جابر خلیفہ سن کہ نشئی منہ جیہڑے بدمعاش اوہناں دے غنڈے سن، اوہ جگہ سائیڈ بدل جاندے سن عمر فاروق نوں ویکھ کے، اتنے سخت خلیفہ سن۔ تے آپ کھیڈے تے اوہناں دے بیٹے نے آکھیا کہ میں وی کھیڈنا اے۔ اوہناں آکھیا، نہیں جا، توں ساڈے غلام دا پتر۔ میرے حسین پاک تے حسن پاک آکھیا۔ اوہ بڑے غصے گئے طیش نال کہ میرا بیٹا وقت دا خلیفہ، میرا باپ۔ جا کے آکھیا، مینوں حسن پاک تے حسین نے آہ گل آکھی۔ اوہنے کہیا، چلو۔ جا کے آکھیا، حسین پاک، تساں گل آکھی؟ ادب نال پچھیا۔ اوہناں آکھیا، ہاں آکھی اے۔ تے نال کاغذ کڈھیا، آکھیا، ایتھے لکھ دے کہ اسیں تہاڈے غلام۔ جدوں لکھ دتا تاں آکھیا قبر چ رکھ دیو، اج جنت دی مہر لگی۔ میرے جنہاں دے تسیں بکواس کردے او، تے منن ڈئے نیں۔ ٹھیک اے، اوہناں آکھیا سی لکھ دیو کہ اسیں تہاڈے غلام آں۔ ایہہ چھیتی نال کہہ دیندے نیں برابر او۔ پڑھو تے سہی انسانیت کی اے۔ چودھری، اسیں سارے بندے برابر نئیں گے۔ تسیں مہمان او، میں گھر والا واں۔ او یار، اسیں در والے آں، اہل بیت گھر والے۔ اوتھے جبریل وی رب کعبہ دی قسم نیویں پا کے کھڑا اے، اوہدی جا نئیں ہوئی اجازت توں بغیر اج۔ اہل بیت نال پیار کرو، اہل بیت نال پیار کرو گے، انسانیت ملے گی، انسانیت ملے گی، تسیں انسان نال پیار کرو گے، انسان نال پیار کرو گے تے رب دے قریب جاؤ گے۔ جد تک تسیں انسانیت نوں نئیں پڑھدے، اہل بیت نئیں پڑھدے، تے بندے نوں کیویں پڑھو گے؟ تسیں تے بندہ نئیں پڑھ سکدے۔ ایہہ بندے نال جیہڑا پیار نئیں کردا، اوہ ابلیس دا اے، نسل اے۔ میرے اللہ نے ابلیس نوں آکھیا، ایہنوں سجدہ کر۔ اوہنے آکھیا، ایہہ مٹی دا بنیا، میں اگ دا بنیا، میں توں افضل آں، میں سجدہ نئیں کرنا۔ میرے اللہ نے فرمایا، جا میں اس میں اپنی روح پھونک دوں۔ فیر وی انکار کیتا، آکھیا، دفع ہو جا۔ ایہہ میرے اللہ دی روح اے، جیہڑا اس سورت دا منکر اے، اوہ اللہ دا منکر اے۔ ٹھیک اے؟ ایہہ کوفے والے لوک نیں، میری جان، ایہناں نے بہت ذلیل ہونا اے، اجے تے کجھ وی نئیں ہوئے۔ ایہناں اہل بیت نوں توں دور کرتا لوکاں نے، کولوں ای درس دے تے۔ جتھوں قرآن پاک ہدایت، ساری قرآن پاک ہدایت اے نا۔ جتھوں قرآن پاک سانوں مومن ہون دی نشانی دسدا، اوتھوں اسیں قرآن نئیں پڑھدے۔ اسیں قرآن اوتھوں پڑھنے جتھوں قیامت دا ڈر ہووے۔ یار، سانوں دسو سہی، حقیقت ہے کی؟ حقیقت اک پیار اے۔ اللہ پاک تے 70 ماواں جنا پیار کردا، تے کہندا ای کجھ نئیں۔ اسیں زنا کرنے، بدکاری کرنے، شراباں پینے، جھوٹ مارنے، لعنت کھٹنے، اوہ فرشتہ جا کے ساڈے گناہ لکھدا، اوہدے ہتھیں ساڈا رزق آؤندا تے اوہ رب آ۔ چڑھا منصور سولی پر، واقف تھا جو وہی دلبر۔ ارے ملا تو جنازہ پڑھ، میں جانوں میرا خدا جانے۔ بھائی جان، رب تے قسم قرآن دی کجھ نئیں کہندا۔ رب نے تینوں آکھیا میرے بندے نال پیار کر۔ اس بندے دی اصلاح واسطے ایہنوں بھیجیا، اس بندے دی ہمدردی واسطے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو۔ ایہہ نمازاں لئی نئیں آیا، نمازاں تے اپنے عیب لکاؤن لئی پھردا۔ ایہہ ٹھگیاں مارن نمازاں پڑھدا پھردا۔ نماز مومن کی معراج ہے، تے مومن اوہ اے جیہڑا مومن توں نرم۔ مردے کم آکڑ جانا مومن تے مومن توں نرم ہے نا۔ انسانیت دی پہچان ہی مومن ہے۔ جو نرمی سے محروم رہا، وہ ہر نعمت سے محروم رہا۔ مولا علی کائنات نوں پچھیا بھئی رب کتھوں ملدا؟ اللہ نے فرمایا، جیہڑا کسے دے دکھ توں محسوس کرے، غمزدہ ہو جائے بھئی ایہنوں دکھ ملیا نا، زیادتی ہوئی، اوہدے دل چ رب ہوندا۔ رب ہر بندے دے دل چ وسدا۔ اک شعر ہیگا نا، ڈھاہ دے مسجد تے ڈھاہ دے مندر تے ڈھاہ دے جو کوئی ڈھیندا، پر کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ کسے غرض مند دی غرض نوں پورا کر دینا، تہاڈے کول دکھی بندہ آندا اے۔ میرے اللہ نے فرمایا، میرے قریب ایداں نے، اک لت دے بھار 70 سال میری عبادت کیتی۔ ایہہ نماز توں افضل صدقہ اے۔ 70 حج کرن نال مظلوم نوں روٹی کھواؤن دا بہتا ثواب اے۔ حج تے یار تیرا گھر ہونا، تیرا ماں پیو گھر اے، اوہنوں ویکھ لے، حج اکبر دا ثواب ملدا اے۔ مظلوم نوں کھانا کھوا دے۔ آئی دے مینوں اک فون آیا حافظ آباد توں، بات تے کرنی چاہیدی جیہڑی ثبوت ہووے۔ اوہ بچی اے تے اوہنے مینوں کہیا سی، میرا اکاؤنٹ کوئی فالو فولو چاچو کر دیو۔ اوہنے کہیا، چاچو قربانی دتی؟ میں دتی پت۔ اوہنے کہیا، حافظ آباد کرائے تے رہنی اے، کوئی نئیں پچھدا ایتھے۔ اوہ وی لوک آ جنہاں نوں عید والے دن وی گوشت نئیں ملیا۔ ایہہ کیہڑی سنت سانوں دسدے آ؟ ایہہ ماڑی بوٹی بیٹھک رکھدے آ ونڈن واسطے، چنگا گوشت پچھے رکھدے۔ 3 دن ہو گئے ایہناں نوں فریجاں صاف کردیاں۔ ایہناں دے بارے اللہ نے کہیا، یہ نمازیں روز قیامت نوں تیرے منہ پہ دے ماروں گا جو تم دکھاوے کی پردہ۔ اوہ بہت جاندا اندرلے نوں۔ کسے دا دکھ تے ونڈا کے ویکھ، کسے دے اتھرو پونجھ کے تے ویکھ، تینوں سکون نہ ملے تے آکھیں۔ نماز پڑھ لان ظلم کرنا، قرآن دی قسم نماز تیری ضائع ہو گئی۔ نماز تے اک مومن تیری اک نماز ہدایت دیندی اے۔ صراط المستقیم، صراط الذین، ان لوگوں کا راستہ جن پر تیرا انعام ہو۔ ٹھیک اے، اوہ تے اسیں منگدے نئیں تے جانے اوتھے گڈیاں منگن۔ انسانیت پڑھو یار، انسانیت سب توں سوکھی اے۔ انسانیت اک محبت اے، کیونکہ ساڈے نا تربیت دی بہت کمی اے۔ تربیت واسطے اسیں بچے نوں مسجد بھیجنے آں، تربیت واسطے بچے نوں درس بھیجنے آں، تربیت واسطے بچے نوں اسیں سکول بھیجنے آں، تربیت واسطے اسیں پڑھن بھیجنے آں، تربیت لئی نئیں بھیجدے۔ اسیں کہنے تعلیم بہت ضروری اے۔ تعلیم دا تے تربیت دا بہت فرق اے۔ عقل دا رزق نال کوئی تعلق نئیں بالکل۔ مولا علی سرکار نے پچھیا بھئی کی منگنا چاہیدا؟ سرکار نے فرمایا، مقدر منگیا کرو، عقل مند بیوقوفاں دی نوکری کردے ویکھے۔ بھلے بھلے میں ڈھیندے ویکھے تے زوراور ست رانے، بیوقوفاں دے نوکر ویکھے دانشمند سیانے۔ پروہنا دعا کرو، اوہ پروہنا نہ آوے جیہڑا تاپ ہووے، تے میزبان وی تاپ نہ ہووے۔ کجھ پروہنے تاپ ہوندے آ، کوئی میزبان تاپ ہوندے آ۔ میزبان دا حق بندا جنے جوگا ہوگا مسکراہٹ چہرے تے رکھ کے بسم اللہ کرے، جو اوہدے نوں اللہ نے توفیق دتی بسم اللہ کر کے پروہنے نوں پیش کرے، پروہنے نوں سرہانے نال بہاوے، اوہدی عزت کرے جس قابل آ، اوہدی عزت احترام نال اوہدی خدمت تواضع کرے، سنت رسول آ۔ پروہنے نوں اوہدی سواری تک چھڈن جاوے، اوتھوں اوہنوں لین جاوے، ایہہ سنت سوکھی اے، ایہہ کر لو، باقی تے ساڈے کول نئیں ہونی۔ ایہہ سنت رسول اے چودھری شبیر۔ مہمان نوازی سب توں سوکھی آ، پر مقدراں والے نوں ملدی۔ ایہہ تہاڈا صدقہ ای کھانے آں، جے تسیں آؤندے پانی پی جاندے، ساڈا رزق ودھا جاندے او۔ میں کتھوں ڈیرے دار جوگا، نہ میرے کول زمیناں، نہ میرے کول مربعے، نہ کوئی میرا کاروبار۔ میں تاں اپنے رب دے آسرے ڈانگ تے میرا ڈیرا وا۔ شکر الحمدللہ جیہڑا دئی جا رہیا، جیہڑا چلا رہیا ایہنوں۔ اوہ دنیا نوں دسنا چاہندا کہ جے میں چلاؤن تے آواں تے میں نصیر اورکزئی وی چلا دینا، جیہدے کول کجھ نہیں ہیگا۔ اوہنے چلا کے دسیا بھئی جے میں، رب کہندا میں چلاؤن تے آواں نا، تے فیر میں نصیر اورکزئی وی چلا دینا وا، نامعقول دی۔ کوئی نہیں جی، دو آنے وی نہیں جتھوں آؤنے، بھئی کسے نال حساب کر کے آکھاں میرے کنے آ۔ اوہدے والی سائیں والی بیٹھے آں۔ تے سائیں دے رہیا جی۔ الحمدللہ اوہدی رضا تے خوش آں۔ جنہاں دکھاں وچ دلبر راضی، تے سکھ اوہناں توں وارے، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔ جس نے غلط مشورہ دیا، اس نے بھی خیانت کی، جوکھا صاحب۔ کیا بات۔ میرے مولا سرکار فرماندے، تناں بندیاں نال مشورہ نہ کرو، اک حقیر نال، اک بغض رکھن والا، اک بزدل نال۔ کدی مشورہ نہ کرو۔ منگن والا کاہدا مشورہ کرنا؟ واہ۔ مشورہ جدوں کرو، دلیر بندے نال کرو، مخلص بندے نال مشورہ کرو۔ بندوقاں پھڑاؤ نا، بندوق کھوہن دی کوشش کرو، نہ بھجے اگلا، تسیں تے کوشش کرو، اپنی نیت وکھاؤ نا۔ تے کنے قسمت والے کسے نوں چھڈاؤندے، مر جاؤ تے کسے نوں بچاؤندے، مر تے جانا ای اے نا۔ کسے دی صورت تہاڈے ہتھوں بچ جے، چلو کسے دے جمعے لگ کے مر جائیے، کہن گے یار چنگا کم کردا مر گیا، مر تے جانا ای۔ پر اسیں تے ایہہ ویکھنے آں، 100 بندہ وا، 99 ویڈیو بناؤن ڈئے آ، اک بندہ وی نہیں کہہ رہیا یار نال لڑو۔ اک بندہ نیت نال اگے ہو جائے، مدد رب کردا۔ ہیں؟ آسرے والے کی دنیا، بے آسرے کا خدا ہے، پروں والے اڈ گئے، بے پر کا بھی خدا ہے۔ تسیں کوشش تے کرو نا۔ سانوں کوئی نہیں مان جائیداداں دے، اسیں نہ کوئی یار امیر آں، تیری ڈھک پئی دے سجنا سودے ہن، ساڈی آج دی وانگ اسیراں۔ بھائی جان، نہ باہواں دا مان اے شبیر۔ ہاں جی۔ شبیر، نہ پیسے دا مان۔ رب کعبہ دی قسم، مان اے تے رب دا۔ بے شک۔ وارثاں نہ کریں مان وارثاں دا، رب بے وارث کر کے ماردا ای۔ آج دی ایہہ کم آنی آ۔ بڑے بڑے دھون بھن دتی اے تے کجھ وی نہیں، اوہناں تے پیغمبراں نوں معاف نہیں کیتا۔ ایہہ تے شاہ ویلا وی نہیں۔ کوئی آہندا میری 100 ڈانگ آ، کوئی آہندا میری 100 بانہہ آ۔ قسم پیدا کرن دی، ایہو جیہیاں اوہنے بھنیاں نیں، نام و نشان مٹا چھڈے۔ کل مالک الملک، کل ملکاں دا مالک اے۔ جیہڑا کنڈ ولا کے نس جاوے، پچھے نس کے کدی اوہنوں دسیے نہ، تے وارث شاہ اجاڑ کے وسدیاں نوں آپ خیر دے نال فیر وسیے۔ جیہڑا وساؤندا اوہنے وسنا رجوکا، جیہنے کسے نوں نہیں وسایا اوس وسنا۔ رب تہاڈے اندرلے نوں بہت جاندا۔ ہمدردی پیدا کرو، کوشش کرو کسے دا بھلا، تہاڈے جے بھلا ہوندا تے برا ای نہ کرو، تماشا ای نہ ویکھو۔ جے تسیں تماشا ویکھ لیا، اگانہہ بیان ای نہ کرو، اوہنوں خاموش رکھ لو، اوہدا راز رکھ لو۔ ایتھے نال رل کے سن لیندے آ، مڑ کے راز فاش کردے آ، فیر بندے عزتاں لبھدے آ، کدی وی نہیں ملنی۔ عزت اوہنوں ملنی اے جیہڑا عزت دے اہل آ۔ پہلوں چیک کردا اللہ پاک، عزت اوہنوں دیندا جیہڑا عزت دے قابل ہووے۔ عزت میرے رب کول آ شبیر۔ ایہہ بندے جیہڑے قتل ہون ڈئے، عزتاں توں ہون ڈئے؟ کدی بھکھا ننگا وی قتل ہویا؟ عزت والا بندہ قتل ہوندا، حسد توں قتل ہوندا۔ حسد ساڈے اندر سما گیا، سانوں گڑ سی حسد دی۔ ساڈے والدہ نے آکھیا ایہدے کولوں بچیں، الو دیا پٹھیا کلمہ پڑھ لا، مرن لگیا، جان لگا وی بے غیرتی کر گیا، بھئی خورے اوہدی نسل نال صلح ہو جے۔ ایڈا والدین کمینہ وا، مرن لگا کلمہ نہیں پڑھدا، آہندا ایہناں توں بچیوں، بے غیرت آدمی، خورے دوواں بچیاں دی اگانہہ صلح ہو جے، تیری نہیں نبھی اوہناں دی نبھ جے۔ خورے میں ای غلط آں، میرا مخالف صحیح آ، میں غلط آں۔ تے میں مرن لگا، یار میری نہیں نبھی، جے تہاڈا ٹائم لنگھے تسیں لنگھا دیو۔ پر سانوں اللہ نے توفیق نہیں دتی، اسیں آہنے نہیں نہیں، کافر ہو کے مرنا، کلمہ تے پڑھنا ای نہیں نا۔ جان لگا نفرت اپنے گھر چ بیج کے جانی شبیر۔ انسانیت بڑی سوکھی جیہی آ۔ انسانیت محبت دا نام آ۔ یار لڑن لگا تینوں آکھاں یار شبیر خدا جان دے یار، بندے من ای جاندے نیں یار۔ توں لڑے گا مرے گا، لیکن میں تے اپنے رب تے راضی آں نا کہ میں کوشش کیتی۔ اوہنے مینوں کل نوں پچھنا، میں تینوں ذہن دتا، تینوں طاقت اپنی دتی، غیبانہ طاقت دتی، تینوں پاور میں دتی، توں میری پاور تے بولدا سیں، میری پاور تے تیری عزت سی، میری دتی ہوئی عزت لیندا سیں، میری دتی ہوئی پاور ورتدا، توں کوشش تے کردا۔ خورے میں تیری مدد کر کے تیری اوہ میں گل پوری کر دیندا۔ تے جدوں پٹاکا چلدا وا، کنڈیاں لا لیندے۔ جنگاں دے بڑے رولے پاؤن، جدوں رات نوں جہاز لنگھے 1 وجے، تے ساریاں نے بسترے بھے لئے موت موت کے۔ پہلوں کہن میں کپڑے نہیں سوائے، بے غیرت لوک آ۔ ایٹم دی جنگ اے، 12 منٹاں چ پاکستان، 18 منٹاں چ انڈیا۔ ایہہ چڑیاں دی موت تے گواراں دا ہاسا۔ اوہناں بیبیاں نوں پچھو جیہڑے اجے مکلاوا لے کے آئے تے پچھوں فوج نے فون کیتا، آ جاؤ بارڈر تے۔ اس بیبی نوں پچھو اوہدی کی پوزیشن اے۔ اس بچی نوں پچھو جیہدی 1 مہینے دی، اس ماں نوں پچھو جیہنے لوکاں دی مزدوری کر کے پتر نوں پڑھا کے ملازم کرایا تے بارڈر تے لڑ کے شہید ہو گیا۔ لیکن ہے ای کجھ نہیں، بند کر دیو۔ کون؟